خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل إن الله نعم ما يعظكم به إن الله كان سميعا بصيرا. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیو بزرگو، آج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے اس بات دا تذکرہ کرنا ہے کہ اس دنیا دے اندر جو عدل و انصاف کرن والا حاکم ہے، امام ہے، اللہ رب العالمین اس عدل انصاف کرن والے شخص نو قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرما دے گا۔ دعا کرو اللہ سانو
اس دنیا دی زندگی اندر عدل انصاف کرن والے لوگاں وچ شامل فرما لے، اور قیامت والے دن پھر اللہ سانو اپنے عرش دا سایہ بھی نصیب فرما دے۔ تو حضرات، سب تو پہلے میں تیرے سامنے اس میدان دا تذکرہ کرا تاکہ تیرے دل دے اندر، تیرے دماغ وچ ایک نقشہ سامنے آ جائے، پھر تینوں اللہ دے عرش دے سائے دی قدر و قیمت دا احساس ہوئے گا کہ واقعی اس دن دا سایہ مل جانا جدوں کوئی اللہ دے عرش تو علاوہ سایہ بھی نہیں ہوئے گا۔ تو حضرات توجہ فرمانا، اللہ رب العالمین نے اپنے قرآن دے اندر فرمایا ہے، اللہ فرماندے نے الرحمن علی العرش استوى، اللہ رب العالمین آج بھی اپنے عرش اتے وے، اللہ دا عرش ستا آسمانہ تو اوپرے، میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایک وقت آئے گا قیامت دے دن نا، ایک عرش جیڑا ہے اللہ رب العالمین دا میدان محشر دے اندر آ جائے گا، اے رب دا عرش میدان محشر دے اندر آئے گا، فرشتے اپنے کندھیاں اتے اللہ دا عرش اٹھا کے کھڑے ہو جانگے۔ حضرات ان میدان محشر دا نقشہ میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا ہے۔ اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ آقا فرمایا یقول یحشر الناس، یقول یحشر الناس یوم القیامہ عفاۃ عراۃ غرلا، قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم الرجال والنساء جميعا ينظر بعضهم إلى بعض، وقالت يا عائشة الأمر أشد۔ اماں جی عائشہ فرماندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، عائشہ جدو قیامت دے دن قبراں وچوں اٹھایا جائے گا تے ہر مرد تے عورت جدو قبراں وچوں باہر نکلن گے، آقا فرماندے نے مرد بھی جسماں تو ننگے ہون گے، عورتاں بھی جسماں تو ننگیاں ہون گیاں، مرداں دے پیراں وچ بھی جتیاں نہیں ہون گیاں، عورتاں دے پیراں دے اندر بھی جتیاں نہیں ہون گیاں، مرد عورتاں ننگے ہی قبراں وچ باہر نکلن گے، ختنے نہیں کیتے ہون گے، انج سمجھ لے جویں بچہ دنیا دے اندر ماں دے پیٹ وچوں باہر آندا ہے، اسی طرح قیامت دے دن ہر بندہ قبر دے پیٹ وچوں باہر نکلے گا۔ تے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ تڑپ اٹھدیاں نے، آندیاں نے اللہ دے نبی مینوں تے فرماؤ، تسی کہندے ہو کہ اس دن مرد بھی ننگے ہون گے، عورتاں بھی ننگیاں ہون
ہون گیاں تے اکو میدان وچ اکٹھے کھلوتے ہون گے اللہ دے نبی ایک دوسرے نو ننگیاں ویکھ کے شرم محسوس نہیں کرن گے تے میرے آقا فرماندے نے عائشہ او دینی نہ ہو لاگی والا ہونا او دینی نہ دہشت ناگی والا ہوئے گا ایشا کوئی کسے والویکن دی جرت ہی نہیں کر سکے گا قرآن نے بھی اندہ نقشہ اج بیان کیتا ہے اللہ فرماندے نے یا ایو الناس اتقوا ربکم یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہا تذہل کل مرضعۃ اما ارضعت وتضع کل ذات حمل حملا وتری الناس سکارا وما هم بسکارا ولكن عذاب اللہ شدید یا ایوہ الناس اتقوا ربکم اور لوگو اپنے رب کو ڈر جاؤ ان زلزلۃ الساعۃ شیء عظیم کہ قیامت زلزلے تو بھی ڈر جاؤ قیامت دا زلزلہ تے بہت ہی بڑا زلزلہ ہے یوم ترونہا تذہل کل مرضعۃ اما ارضعت او قیامت دا زلزلہ اتنا بڑا زلزلہ ہے کہ دودھ پلان والیاں ماواں اس دن اپنے دودھ پیندے بچیاں نو ہی بھول جان گیاں اتنا بڑا زلزلہ قیامت دا ہے کہ حاملہ دے حمل بھی اس دہشت نال گر جان گے لوگ تے وحشی جانور اندے آپس دے اندر ہی پھر دینے لوگ پریشان نے انج محسوس ہو رہے ہے جویں انہاں نے نشہ کیتا ہوئے ہے اللہ فرماندے نے نشہ تے نہیں کیتا ہوئے گا لیکن اس دن دا غضب ہی دہشت ہی نہیں ہوئے گی حضرات میدان محشر وال آقا فرماندے نے قبراں وچوں نکلے نے بعض تے ایس قسمتاں والے جڑے قبراں وچوں نکلن گے تے انہاں دے سامنے سواریاں پیش کیتیاں جان گیاں او سواریاں تے سوار ہو گئے تے میدان محشر وال جا رہے نے کوئی ایک سواری تے دو دو چار چار تین ساتھی کوئی پیدل چل کے جا رہے نے تے کوئی ایسے بھی قسمت مارے ہونگے جنہاں نو قبراں وچوں کڈ گئے تے میدان محشر وال الٹیاں کر کے توڑیا جائے گا رب دے نبی کولوں میرے نبی دے صحابہ سوال کر دینے اللہ دے نبی پیراں تے بندہ چل دائے سر تے کس طرح چل سکے گا تے آقا فرماندے نے میرے صحابہ جیڑا رب بندے نو پیراں تے چلان دی طاقت رکھدا ہے قیامت والے دن او رب نو سر تے چلان دی بھی
طاقت رکھدا ہے اے رب دے باغی تے رب دے نافرمان اج اپنے سراں وال چل کے میدان محشر وال جا رہے نے ان میدان محشر دی کیفیت کیسی ہے آقا فرماندے نے چٹیل میدان ہے ان دے اندر کوئی صاحبان نہیں میدان محشر دے اندر کوئی درخت نہیں کوئی صاحبان نہیں تے او میدان محشر دا ایک دن جیڑا ہے آقا فرماندے نے سورج بندے دے سر دے ایک میل دے قریب ہوئے گا بعض نے لکھے آئے جس طرح سرما پان والا سرمے دی سلائیے اینا کو فاصلہ بندے دے تے سورج دے درمیان اندر ہوئے گا ہائے اللہ میری توبہ آج اتنیاں بلندیاں تے اے سورج ان دی تپش بندہ برداشت نہیں کر سکدا ان دی حرارت نو بندہ آج برداشت نہیں کر سکدا میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت والے دن اے سورج بندے دے سر دے قریب آ جائے گا تے پسینہ چلدا ہوئے گا اتنا پسینہ چلے گا بعض دے گٹیاں تک پسینہ آئے گا بعض دے گوڑیاں تک میدان محشر اندر پسینہ آ جائے گا بعض دے سینیاں تک میدان محشر وچ پسینہ آئے گا تے بعض دے منہ تک میرے نبی نے اپنے منہ والے اشارہ کر کے فرمایا لوگوں بعد منہ تک پسینہ پہنچ جائے گا اتنا سخت دن میدان محشر دا تے میرے آقا فرماندے نے لوگوں میدان محشر والا دن ایک دن جیڑا او 50,000 سال جتنا ایک دن ہوئے گا میدان محشر دا ایک دن 50,000 سال جتنا بڑا دن ہوئے گا نبی پاک دے صحابہ طرف اٹھ دینے تے میرے آقا نے فرمایا اے میرے صحابہ جیڑا مومن بندہ ہے اللہ والا ہے اللہ نو یاد رکھن والا بندہ ہے آقا فرماندے نے قیامت والے دن اے 50,000 سال والا جیڑا میدان محشر دا دینے مومن نو انجی لگے گا جی میں ظہر تو عصر دی نماز دا وقت گزر جاندہ ہے اللہ اللہ اس میدان اندر آج نبی بھی پریشان نے اس میدان محشر اندر آج اللہ دے ولی اللہ دے پیارے بھی پریشان نے ہر بندہ پریشان ہے حساب و کتاب اجے نہیں شروع ہو رہا اندی دہشت ہولناکی میدان محشر دی ایسی ہے لوگ پریشان نے آمدے نے کوئی بندہ تلاش کرو جیڑا رب کی سفارش کرے اللہ سانو اس آزمائش تو بچائے اس میدان دی سختی کو لو اللہ بچا لے حتیٰ کہ بعض کہنے والے اتھو تک بھی کہہ دینگے جہنم وچ بھی جانا ہے تے جہنم وچ چلے جائیے لیکن میدان محشر دی تپش تے سختی تو بچ گئیے لوگ مل کے آدم علیہ السلام کو لانگے حضرت آدم علیہ السلام اس دن اپنی اولاد دی سفارش نہیں کرنگے
آکن گے نو نبی کول جاؤ آج تواڈی او سفارش کرن گے لوگ نبی نو کول جان گے او بھی جواب دے دین گے آج ابراہیم نبی کول جاؤ لوگ حضرت ابراہیم علیہ السلام کول آن گے او بھی جواب دے دین گے آکن گے موسیٰ کلیم اللہ کول جاؤ او تواڈی سفارش کرن گے لوگ مل کے جناب موسیٰ علیہ السلام کول آن گے حضرت موسیٰ بھی جواب دین گے آکن گے عیسیٰ روح اللہ کول جاؤ آج تواڈی سفارش کرن گے حضرت عیسیٰ بھی جواب دے دین گے آکن گے آج اللہ دی دربار اندر سفارش کر سکدے نے تے محمد مصطفی کر دنگے جاؤ اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم کول جاؤ لوگ میرے تواڈے پاک پیغمبر علیہ السلام کول آ جانگے اے ساڈے نبی جی ساڈے واسطے سفارش کرو نا اللہ ساڈا حساب و کتاب لے لے جنت جانا ہے تے تد بھی ٹھیک جہنم جانا ہے جو بھی ساڈے واسطے فیصلہ ہے محبوبہ ساڈی سفارش کر دیو اللہ دے نبی فرمان دینے میں پھر اس دن میدان محشر اندر اللہ دے عرش دے تھلے آ جاواں گا رب دا عرش میدان محشر اندر ہوئے گا میرے آقا فرماندے نے میں اللہ دے عرش دے تھلے آگے اپنے رب کو لو اجازت لے کے اللہ اگے میں سجدے پہ جاواں گا لمبا سجدہ پہ آئے لمبا سجدہ کیتا میرے تے تواڈے پاک نبی نے آقا فرماندے نے سجدے پہ گئے آج میں رب دیاں تعریفاں کر رہا جڑے تعریفی کلمات پہلے میں کدے نہیں بولے رب مینوں یاد کروا دے گا میں سجدے پہ گئے اللہ دیاں تعریفاں کر رہا اللہ رب العالمین مینوں فرمان گے ارفع رازق سل توتا اے میرے پیارے محمد سونیا اپنا زار چک لینا تو سفارش کر میں تیری سفارش قبول کراں میرے پیارے اپنا سر چک مانگدا جا میں عطا کردا جاواں میں صدقے جاواں میرا نبی اس دن سفارش کرے گا اللہ دے عرش دے سائے تلے سجدے پہ کے کرے گا میرے نبی دی سفارش نال لوگاں دا حساب و کتاب شروع ہو جائے گا حضرات میرے آقا نے فرمایا سبعۃ یظلھم اللہ فی ظلہ سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ الامام العادل الامام العادل آقا فرماندے نے قیامت دن اللہ دے سائے تو علاوہ اللہ دے عرش دے سائے تو علاوہ اس دن کوئی سایہ نہیں ہوئے گا صرف سایہ ہوئے گا تے اللہ دے عرش دا ہی سایہ ہوئے گا تے او نصیب رب کنہ نو کرے گا آقا فرماندے نے او 7 قسم دے خوش نصیب بندے ہونگے جنہاں نو قیامت والے دن اللہ اپنے عرش دے سائے تھلے کھڑا کر لوے گا اونا 7 وچوں پہلا
خوش نصیب وہ بندہ ہے، فرمایا الامام العادل، الامام العادل، عدل کرن والا، انصاف کرن والا، جیڑا حاکم ہے۔ میرے آقا فرماندے نے اللہ پاک انہوں قیامت والے دن اپنے عرش دے سائے تلے کھڑا کرے گا۔ لوگوں کڈیاں قسمتاں والا جنہوں قیامت والے دن اللہ دا سایہ مل جائے، اللہ دے عرش دا سایہ مل جائے، ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں جنہوں رب قیامت دے دن نصیب کرے گا۔ او پہلا خوش نصیب بندہ جیڑا دنیا دے اندر عدل و انصاف کرن والا ہے، او عدل انصاف کرن والا ملک دا حاکم ہووے، عدل کرنے والا پاویں کسے بلادری دا سر برائے، او حاکم پاویں اپنے گھر دائے، گھر دے افراد دا حاکم ہے، او عدل و انصاف کر دائے، اللہ انہوں اپنے عرش دا سایہ نصیب کرے دا۔ میاں محلے دا کوئی حاکم ہے، محلے دا سر برائے، اپنی بلادری دا سر برائے، ہے سر برا لیکن وہ عدل کر دائے، ظلم نہیں کر رہا، اپنی سر برائی دے اندر عدل و انصاف کر رہا ہے۔ ان دے عدل و انصاف دی وجہ نال قیامت والے دن اللہ انہوں اپنا سایہ نصیب کر دے گا۔ اس واسطے بھائیو حکمران جدوں اپنی رعایت عدل تے انصاف کر دے، حکمران دے عدل و انصاف دی وجہ دے نال رعایت تے پھر اثر ہو جاندا ہے، رعایت بھی اپنے اندر عدل و انصاف نو قائم رکھ دیئے۔ جدو حکمران ظالم بن جان، حکمران عدل و انصاف دی مخالفت کرن، عدل و انصاف کرن والے جدو حکمران نہ ہو، پھر کرا بلادریاں قبیلیاں دے اندروں بھی عدل و انصاف اٹھ جایا کر دے۔ حضرات عدل دی بات سکھ لے، عدل سے انصاف کریا کر، اپنی اولاد اندر انصاف کریا کر۔ میرے تے تو آدھے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے اتقوا اللہ اتقوا اللہ وعدلوا فی اولادکم، اتقوا اللہ وعدلوا فی اولادکم۔ آقا فرماندے نے اپنی اولاد اندر عدل کریا کرو، اپنی اولاد اندر جیڑا گھر دا سر برائے، اپنی اولاد اندر عدل و انصاف کرے۔ اے نہ سو ساڑھے معاشرے اندر پتہ ہے کی ہے، اور 4 بیٹے 5 بیٹے نے، اگر اینا 5 بچیاں میں جو ایک بیٹا نلائق ہو جاندہ ہے، اپنے والدین دی خدمت نہیں کردہ، اپنے والدین دی تابعداری نہیں کردا، تے باپ انہوں جائیداد تو دور کر دیندا ہے، انہوں وراثت تو دور کر دیندا ہے، آندہ ہے تے میری خدمت نہیں کردا۔ نہ میرے برادر میرے بزرگوں، اگر وہ خدمت نہیں کردا رب دے ہاں گناہگار ہوئے گا، اللہ دے ہاں ایسی اولاد نو پکڑ ہوئے گی۔ لیکن باپ دا سر برا جیڑا ہے ان دا حق بند ہے اولاد اندر عدل و انصاف رکھے، ساری اولاد نو ایک جیسا پیار دے وے۔ حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ فرماندے نے میرے والد نا نبی پاک علیہ السلام کو لائے تے آکے کہہ لگے اللہ دے نبی جی میں اپنے بیٹے نو ایک غلام دے رہا،
اللہ دے نبی آ میرا جیڑا بیٹا ہے اینو میں ایک غلام دے رہا، اے غلام بھی میرا ہے۔ تے میرے آقا فرماندے نے مینوں اے تے دسنا اے جیڑا اپنے ایک بیٹے نو غلام دے رہا ہے اے غلام باقی بچیاں نو بھی دیتے نے، ایک نو ہی دیتا ہے یا دوسرے بیٹیاں نو بھی غلام اس طرح دیتے نے؟ تے او صحابی کہن لگیا اللہ دے نبی جی میں اس بیٹے نو ہی غلام دے رہا، باقی بیٹیاں نو میں غلام نہیں دیتے۔ تے میرے آقا نے فرمایا اندے کولوں بھی غلام واپس لے لے یا تے دوسرے بچیاں نو بھی غلام دے، جے دوسرے نو نہیں نہ دیندا پھر اندے کولوں بھی واپس لے لے۔ اوہ آج کی ہے ماحول ساڈا، ایک پتر دے نام دکان لگا دیتی ہے، بیٹے سارے ہی نے لیکن ایک بیٹے نو مکان دے دیتا ہے، دوجے دی پرواہ نہیں کردا، ایک نو دکان دے دیتی ہے دوجے بچے دی پرواہ نہیں کردا۔ اور ظلم نہ کر جیڑا اپنی اولاد اندر انصاف نہیں کردا، اپنی اولاد اندر ظلم کردا ہے۔ میرے آقا نے فرمایا ظالم بندہ، ظالم حاکم پاوے گھر والا کیوں نہ ہووے، ظلم کرن والا بندہ رب کولو دعا کردا جے، ظالم دی رب دعا سندا، ظالم دی رب دعا نہیں سندا۔ ظلم کرن والا بندہ رب کولو بارش منگدا ہے، اللہ انہوں پانی نہیں عطا کردا۔ ظلم کرن والا بندہ اللہ کولو مدد منگدا ہے تے ظالم دی اللہ مدد بھی نہیں کردا۔ اس واسطے عدل و انصاف کر اپنی اولاد اندر، جدو تو عدل کرے گا انصاف کرے گا اپنی اولاد اندر تے اللہ ذوالجلال اندے بدلے اندر قیامت نو تینو اپنے عرش دا سایہ نصیب کر دے گا۔ میں صدقے جاواں میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے عدل و انصاف نال فیصلے فرمائے نے۔ حاکم ہوئے تے خوجیا ہوئے نا میرے محبوب جیا، او انصاف کرنا اوکھا واقعہ ہی بڑا ہے، عدل نال فیصلہ کرنا انصاف نال فیصلہ کرنا مشکل بھی بڑا ہے تے اوکھا بھی بڑا ہے۔ جدو بندہ انصاف دا ترازو رکھ دے ان دے اندر کئی مرتبہ بڑے بڑے پیارے بھی ناراض ہو جاندے نے۔ جدو انصاف دا ترازو انسان قائم رکھ دے بڑے بڑے رشتہ دار ناراض ہو جاندے نے۔ جدو انصاف دا ترازو انسان قائم رکھ دے بڑیاں بڑیاں محبتہ والے آندیاں اوے متیاں تے تیفڑیاں آ جاندیاں نے۔ اب ایک محزوم قبیلے دی ایک عورت نے چوری کر لئیے، خاندان بڑا اچھا ہے، اس اچھے خاندان دی ایک عورت نے چوری کر لئی تے میرے نبی دا آرڈر کیے، قانون کیے، مرد ہوئے یا عورت ہوئے وہ چوری کرے گی تو ان دا ہاتھ کٹیا جائے گا، مرد چوری کر دے ان دا بھی ہاتھ کٹیا جائے گا۔ انہیں مخزوم قبیلے دے لوگ پریشان ہو جاندے نے، آندے نے جے ساڑی اس عورت دا ہاتھ کٹیا گیا ساڑی رسوائی ہو جائے گی، اسی بدنام ہو جاوانگے، کوئی طریقہ ایسا مل جائے اللہ دے نبی انہوں معاف کر دے، اس عورت دا ہاتھ نہ کٹیا جائے۔ اونا
فرماندے نے تلاش کرو نبی پاک اگے کیڑا بندہ سفارش کرے ایڈی جرت کون رکھے جو اللہ دے نبی کل جاگے اس عورت دی سفارش کر دے وے او آپس وچ مشورہ کر دیا کہہ لگے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ اے زید دے پتر نے اسامہ اللہ دے نبی نو انہاں نال بڑا پیار ہے انہاں نال بڑی محبت ہے ویکھو نا اگر کوئی معاملہ آج میرے تیرے دور دے اندر پیدا ہو جائے آمدے نے یار ایسے جو نال یا فلا جج دے نال کام میں اندہ کوئی قریبی بندہ تلاش کرو جندیو گال نو رد نہ کرے جندی گال نو قبول کرے اسے طریقے دے نال اے محزون قبیلے دے لوگ کہن لگے جندی اللہ دے نبی گال نو رد نہ کرن جندے نال پیار محبت زیادہ ہے انہوں ملے آ جائے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ دے کولا ہے آمدے نے اسامہ ساڑا قبیلہ بدنام ہو جائے گا ساڑا خاندان تے بدنام ہو جائے گا اگر اس عورت دا ہاتھ کٹے آ جائے ساڑے نال چل اللہ دے نبی کو سفارش کر دیو اللہ دے نبی انہوں معاف کر دے حضرت اسامہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے کول آئے آکے کہن لگے محبوبہ ایس بی بی کولو چوری ہو گئی ہے اللہ دے نبی اچھا قبیلے دی عورت ہے انہوں معاف کر دیتا جائے حضرت اسامہ ادھر سفارش کر رہے ہیں میرے محبوب دے چہرے دیاں رنگتاں بدلی جا رہی نے اسامہ سفارش کر دے اللہ دے نبی نو غصہ آئی جان دے آپ دے چہرے دیاں رنگتاں بدل دیاں جا رہی نے جدو اسامہ اپنی گل مکمل کر لئی تے میرے پاک پیغمبر انج صحابہ نو خطبہ دین لگ بے آقا نو غصہ بڑا آئے تے نال فرماندے نے پہلیاں امتاں اس واسطے ہی تے برباد ہو گئیاں پہلے لوگ اس واسطے ہی تے تباہ و برباد ہو گئے انہاں دا اگر کوئی وڈیرا جرم کر لیندہ انہوں تے کوئی بھی نہیں سی پوچھدا اگر کوئی چھوٹے طبقے کو لو جرم ہو جاندہ انہوں سزا دے دیتی جاندی آج تیرے میرے معاشرے اندر بھی کوئی کچھ ہو رہے ہیں اگر کوئی بڑا بندہ جرم کر لے انہوں کوئی نہیں پوچھدا کوئی ادنا بندے کو لو غلطی ہو جائے ان دے واسطے جیلوں دے دروازے کھل جاندے نے ان دے واسطے ہاتھ کڑیاں تے بیڑیاں نے یہ کوئی انصاف دے نہیں میں صدقے جاواں میرے نبی نے انصاف دی بات کی دیئے اللہ دے نبی غصے میں جا گئے تے نال فرما دینے میں نو اس رب دی قسم ہے لو ان فاطمہ بنت محمد ہائے لو ان فاطمہ بنت محمد سارا قتل لکتا تو یادا اللہ دی قسم ہے ایتے فاطمہ ہی ہور قبیلے دیئے اگر میری جمی فاطمہ اور لوگوں انصاف ہوئے تے اے کو جیا اور جج ویکھ نہیں میرے نبی نو ویکھ لے عدل و انصاف کرنے والا اگر حاکم ویکھنا چاہنا ہے تے میرے محبوب نو ویکھ لے آقا فرماندے نے اگر میری فاطمہ میری بیٹی فاطمہ اگر اندے کو چوری ہو جائے تے محمد تے اپنی بیٹی دا ہاتھ کٹن تو باز نہیں آ سکے گا کی مطلب ہے کہ میری فاطمہ بھی اگر چوری کر لے رب نہ کہ نہیں ہو سکتا
بیٹی محمد دی ہوئے تے چوری کر لے، لیکن اپنی امت نو میرا نبی سبق دے گیا، امت دے حکمراناں نو، امت دے وڈیریاں نو، امت دے سربراہاں نو، امت دے ججاں نو، امت دے وزیراں نو میرا نبی سبق دے گیا، او لوگوں عدل کرو، انصاف کرو۔ میری بیٹی فاطمہ بھی اگر چوری کرے میں تے محمد ان دا ہاتھ کٹن تو بھی باز کدی نہ آوا، اے حد خدا نے مقرر کیتی ہے۔ حضرات جدو اس طرح دا عدل، اس طرح دا دنیا دے اندر انصاف ہوئے گا، تے جدو دنیا دے اندر حکمران عدل انصاف کرن گے، ادو اللہ دی رحمت دا انہاں تے دروازہ کھل جاندا ہے۔ جتھے عدل و انصاف ہوندا ہے اوتے رب دیاں رحمتاں برس جاندیاں نے۔ تو محبوب علیہ السلام نے تادی دے فرمایا او جیڑا حاکم عدل و انصاف کردا ہے، اپنی ریا نال انصاف کردا ہے، اپنے بچیاں نال انصاف کردا ہے، جنہ اتے بھی مقرر حاکم ہویا ہے انہاں وچ عدل و انصاف کرے گا تے قیامت نو میرا رب نو اپنے عرش دا سایہ نصیب کر دے گا۔ حضرات اس واسطے اگر تینوں کدھر منصب بنایا گیا ہے، انصاف دا ترازو قائم رکھے اگر اے نہ سوچے اگر اے میری برادری دے تے چلو اے جھوٹا بھی ہے تے چکاؤ ادھر لگا دے وا، اے میرا رشتہ دار ہے، اے اچھے قبیلے دے پاویں جھوٹے تے چکاؤ دے وال ہو جائے، نانا جو حق دا فیصلہ جو عدل دا فیصلہ او کرنا چاہیے۔ میرے محبوب نے او فیصلہ کیتا ہے تے حق دا فیصلہ کیتا ہے، عدل دا فیصلہ کیتا ہے۔ مینوں یاد آیا اور اے بھی تے نبی دے شاگرد نے، میرے محبوب نو مننے والے، میرے پیغمبر دے صحابی حضرت عمر کہو رضی اللہ تعالی عنہ، عمر فاروق دا دور ہے، آپ دی خلافت دا دور ہے، تے غسال دا ایک بادشاہ بہت بڑا بادشاہ ہے، اے شاہ غسال جبلہ نامی اے بادشاہ ہے، تے اندے دو نبی پاک علیہ السلام بھی اندے حملے تو خوف زد رہندے، اے جبلہ بادشاہ اے غسان دا بادشاہ ہے، آقا دنیا تو تشریف لے گئے، حضرت ابو بکر دی خلافت گزری، حضرت ابو بکر بھی دنیا تو چلے گئے، امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا دور خلافت ہے، تے اے جبلہ غسان دا بادشاہ جہرا ان دے دل دی اندر اسلام دی محبت پیدا ہو گئی، اسلام دی اخوت تے پیار اس بادشاہ دے غسان دے بادشاہ دے دل وچ پیار آ گیا، تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو ایک خط لکھ دائے، خط اندر لکھ دے کہ اے امیر المؤمنین عمر جی میرا دل کر دے میں اسلام قبول کر لواں، بہت بڑا غسان دا بادشاہ ہے، آندہ میرا دل کر دے میں اسلام قبول کر لواں۔ جدو ایک خط دے کے قاصد نو پیجے آئے تے اپنے قاصد نو کہہ لگیا اس خط دا جواب ذرا جلدی میرے کو لے آؤ۔ ادھر قاصد حضرت عمر وال چلا جاندے، ادھر غسان دا بادشاہ جہرا ہے وہ سوچن لگ پیندے پتہ نہیں عمر ہن کی جواب دیندا ہے، میرے اس خط دا کی جواب دیندا ہے، کی سلوک کردا ہے۔ جدو قاصد حضرت عمر کول پہنچے نا، حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے اس بادشاہ دے خط دا جواب دیتا ہے،
کہ جلدی کر دیر نہ کر مسلمان ہو جا جدو تو اسلام قبول کر لویں گا مسلمان ہو جائے گا پھر تو ساڈا بھائی بن جائے گا ساڈا بھائی بنے گا پھر ہر معاملے دے اندر ساڈے نال تو ہوئے گا جدوں اے خط دا جواب دیتا ہے ادھر غسان دا بادشاہ انتظار اندر بیٹھا ہے قاصد خط پڑھے ہے واپس اپنے بادشاہ کو پہنچے آئے قاصد نے خط پہنچایا اے غسان دا بادشاہ جیڑا ہے خط پڑھ دے خوش بھی ہو گیا ہے تے حیران بھی ہو گیا ہے خوش اس واسطے ہو رہے ہے کہ عمر نے کوئی سخت الفاظ نہیں لکھے وہ تے کہہ رہے نے جلدی کر تے اسلام قبول کر لے میں تے حیران سام پتہ نہیں کوئی شرط لگائے گا لیکن عمر نے کوئی شرط نہیں لگائی ایک احسان دا بادشاہ جیڑا ہے انہیں 500 اپنا خاص بندہ اپنے نال جان واسطے تیار کر لے آئے آپ بھی تیاریاں کر دے 500 بندہ نال لے گئے بڑی ٹھاٹھ باٹھ دے نال عمدہ قسم دے لباس آپ بھی پہنے اے 500 بندہ جیڑا نال جا رہے ہیں انہاں نوں بھی عمدہ قسم دے شاہی لباس پہنا گئے جناب مدینے اندر پہنچ جاندا ہے مدینے دے باہر ٹھہر کے ایک غسان دا بادشاہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو پیغام بھیج دائے آپ نے فرمایا مدینے تشریف لے آؤ جدو ایک غسان دا بادشاہ اپنے 500 بندے دے نال مدینے اندر گئے حضرت عمر امیر المؤمنین سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے انہاں دا استقبال کیتا ہے اپنی کائنات دی مہمان نوازی کی دیئے اللہ اللہ ایک غسان دا بادشاہ نہ کچھ وقت گزریا مدینے ٹھہرے آئے ادھر حج دا موسم آگے آئے حضرت عمر رضی اللہ تعالی عنہ حج دے سفر دی تیاری کر دینے آپ جدو حج تے جا لگے ایک غسان دے بادشاہ نو بھی گیا یہ بھی 500 بندہ اپنا نہ لگے امیر المومنین عمر فاروق دے نال حج دے سفر تے چلے جاندے نے جدو مکے پہنچے بیت اللہ دا طواف کر لگ پینے اور لوگو انصاف ہوئے عدل ہوئے تے انج بیت اللہ دے دوالے اے میرے رب دا کاری ایسا کارے او تے بادشاہ دا بھی او ہوئی لباس ہے ادنا دا بھی او ہوئی لباس ہے امیر دا لباس بھی ہوئے غریب دا لباس بھی ہوئے آوازہ بھی ایک بیت اللہ دے دوالے طواف کر دے اے بادشاہ غسان دا جڑا بادشاہ ہے یہ بھی بیت اللہ دے دوالے انج طواف کر رہے پھیریاں پارے آئے انہاں دے پیچھے ایک عرب دا نوجوان ہے وہ بھی بیت اللہ دے دوالے چکر لگا رہے ہیں چکر لگام دیاں اچانک کدھرے عرب دے اس نوجوان دا پیر اس بادشاہ دے اس تے بند دے اتے آگے ہے جیڑی لک چادر بادشاہ نے بنی ہے ان دے اتے پیر اس غریب نوجوان دا آئے پیر آئے تے بند کھل گیا ہے ایک غسان دے بادشاہ نو بڑا غصہ آیا ہے کہ انہیں میری توہین کر دیتی ہے انہیں میری بےزتی کر دیتی ہے یہ بادشاہ اپنے غرور اندر اپنے تکبر
فکر وچ سی اس غسان دے بادشاہ نے انج تھپڑ چکے ہے تے اس غریب بندے دے چہرے تے مار دیتا ہے طواف کر دیا بیت اللہ دا اس بندے دے چہرے تے ایڈی زور نال اس بادشاہ نے تھپڑ مارے ہے کہ ان دی اکھ دا ڈیلا ہی ضائع ہو گیا ہے اکھ دا ڈیلا نکل گیا ہے لیکن طواف کر رہے ہیں انہیں طواف دے اندر تے کچھ نہ کیا جدو بیت اللہ دے طواف تو فارغ ہویا اپنے قبیلے اندر گیا ایک آگ اٹھ جان دیئے اے غسان دے بادشاہ نے ساڑھے بندے دی اکھ ضائع کر دیتی ہے اس قبیلے دا 100 بندہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے کول آگے دعویٰ دیر کر دیندے نے جناب اے تو آڈے مہمان نے اے غسان دے بادشاہ نے ساڑھے بندے نو تھپڑ ماری ہے اکھ دا ڈیلا نکل گیا ہے سانو اندے کولو بدلہ لے کے دیتا جائے اللہ اللہ ان عدل ویکھ لے میرے فاروق اعظم دا انصاف ویکھ لے حضرت عمر فاروق دا آپ نے غسان دے بادشاہ نو بلایا ہاں بھائی اے کی کر چھڑے آئے آمدے نے ان میرے تہ بند تے پیر رکھے ہے میرا تہ بند کھول گیا ہے میں بڑا شرمندہ ہویا میں غصے وچ آگے انہوں تھپڑ مارے آئے حضرت عمر اس نوجوان نو پوچھ دینے جوان کہہ لگیا میں جان کے پیر نہیں رکھیا بس اچانک پیر آگیا ہے امیر المومنین بادشاہ نو مخاطب ہو کے فرمان دینے اے بادشاہ اے غسان دے بادشاہ وا مینوں اے دسنا ایڈی چھوٹی غلطی تو ایڈی بڑی سزا تے نہیں نہ دئی دی اچانک اگر پیر آ گیا تے کی ہو چلیا سی ایڈی چھوٹی غلطی تے اینی بڑی سزا تے نہیں دئی دی او بادشاہ حضرت عمر نو مخاطب ہو کے کہہ لگے اے عمر جی ایک ماڑے جے بندے دی وجہ نال میرے نال اتنا تکرار کر رہے ہو حضرت عمر نے بڑے قیمتی الفاظ فرمائے آپ فرماندے نے او اسلام اندر ماڑا تا تگڑا کوئی گل نہیں او اسلام اندر اللہ دی نظر اندر عزت عظمت اس بندے دی ہے ان اکرمکم عند اللہ اتقاکم عزت عظمت ہوندی ہے جن دے دل وچ تقوی اللہ دا ڈر تے خوف ہے اے نہیں کہ اے بادشاہ ہے اے غریب ہے اے اللہ ہے ادنا ہے اللہ جو مرضی کر جائے فرمایا او غسان دے بادشاہ وام اسلام دے اندر برابری نے اسلام دے اندر امیر غریب برابری ہے اے ہن انج کر لے یا تے اس نوجوان نو کچھ دے کے راضی کر لے اے غسان دے بادشاہ وا یا میرے اس غریب کول معافی مانگ لے تینوں معافی منگنی پے گی اے معاف کر دے ٹھیک ہے اینوں کچھ دے لے اے پیسے دولت لے کے راضی ہو جائے ٹھیک ہے تے جے دوواں چیزاں نال راضی نہیں ہوندا تے پھر عمر دی عدالت اندر اے ہوئی فیصلہ ہے جی میں ان دی اکھ نو تو کڈیا ہے ان دے بدلے تیری اکھ نو کڈیا جائے گا تیری اکھ نو ضائع کیتا جائے گا اے غسان دا بادشاہ نا حیران ہو گیا کہن لگیا عمر کی ہو جیاں گلا کر رہے ہو ایک غریب بندے دے بدلے
میں بادشاہ دی اکھ نکل جائے، میں بھی بادشاہ، میرا باپ بھی بادشاہ، میرا دادا بھی بادشاہی کرنے والا، ایک خاندانی بادشاہ ایک غریب دے بدلے بادشاہ دی اکھ کڈ دے گا۔ حضرت عمر دی عدالت نا انصاف عدل انجدہ ہوندہ ہے۔ آپ نے فرمایا اکھ برابر ہے، پاویں اکھ بادشاہ دی ہووے پاویں اکھ غریب دی ہووے، دو ہی چیزاں نے، یا اس نو راضی کر نہیں تے تینوں بدلے دی اندر تیری اکھ گڈی جائے گی۔ تے اے بادشاہ کر لگیا جے اسلام اندر غریب تے امیر دی شناخت نہیں، غریب تے امیر اندر پہچان کوئی نہیں، تو اسلام اندر اگر غریب تے امیر دا فرق کوئی نہیں، تے پھر میں اے خود سلام نو سلامی کر جانا، میں پہلے اپنے مذہب وال پھر چلا جانا۔ امیر المومنین گھبرائے نہیں، آپ پریشان نہیں ہوئے۔ اللہ دے نبی دے صحابی حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے پتہ کی فرمایا، اے بادشاہوا میری گل سن لے، اگر تو اسلام چھڑ کے ان مرتد ہو جائیں گا تے عمر مرتد دی تون لا کے زمین تے سٹ دے گا۔ جے ہن تو مرتد ہوئے گا تے ساڈے اسلام اندر مرتد دی سزائے ان دی گردن کٹ دیتا جائے۔ بادشاہ حیران ہو گیا، اج پتہ لگ گیا کہ میں تے عمر دی عدالت وچ کھلوتا، او میں تے مدینے دی عدالت عمر فاروق دی اندر کھلوتا، کسی عام بندے دی عدالت دی اندر میں نہیں کھلا۔ تے کہہ لگیا امیر المومنین عمر مینوں ذرا سوچن دا موقع دیتا جائے۔ حضرت عمر فرماندے نے سوچ لے، تینوں ایک دن دی مہلت موقع ہے، سوچ لے یا اینو راضی کر لے، جندے تے تو ظلم کیتا اینو راضی کر، راضی نہیں ہوندا تیری آنکھیں دے بدلے گڑ دیتی جائے گی۔ قرآن دا بھی قانون ہے نا، وَكَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ وَالْعَيْنَ بِالْعَيْنِ، جان بدلے جان دے، اکھ بدلے اکھ دے۔ حضرت عمر فرماندے نے تینوں ایک دن دی مہلت ہے، اپنی سوچ پیدا کر لے، کی فیصلہ کرنا چاہنا ہے۔ احسان دا بادشاہ جیڑا ہے، رات دا وقت ہویا ہے، انہیں اپنا 500 ساتھی لے کے رات دے وقت نٹھ جاندے۔ جدوں اے ساتھی سون گئے نے تے اے راتوں رات مکیوں نٹھ کے چلا جاندا ہے۔ اور لوگوں پتہ ہے لگیا پاکستان دے حکمرانوں، پاکستان دے وزیر اور پاکستان دے وزیر اعظم، عمر فاروق دا دور دے خواب ویکھنے والوں، پاکستان نو مدینے دی ریاست دے خواب دکھانے والے اور میرے عمر دی ریاست، میرے عمر دی خلافت دا دور دے اگر کوئی بادشاہ بھی ظلم کردا ہے، اگر کوئی بادشاہ بھی کسے غریب تے زیادتی کردا ہے، عمر دے بادشاہ کولو بھی بدلہ لے کے دے رہا ہے۔ آج تیرے میرے ملک اندر انج دا عدل ہو جائے، امیر زیادتی پھر نہیں کر سکتا، کوئی میاں سرمایہ دار کسی تے زیادتی نہیں کر سکتا، ایتھے افسر تھپڑ مار جائے انہوں کوئی پوچھن والا نہیں۔ اوہ افسر تے افسر تیرے ملک دی تے دمدہ ہی ایسی ہے، اور کوئی ٹکے دا افسر ہوئے ان دی بیوی مان نہیں، ان دی بیٹی مان نہیں، اور ایک ٹکے دا سپاہی کیوں نہ ہوئے ان دا پتر ہی تیرے ملک دے اندر اور سرکت سینہ تان کے پھر دے، اوہی کسے نو اچھی نہیں بول
بولن دیندا اونوں پتہ میرا باپ جیڑا او جناب ڈی سی لگے ہے میرا باپ ایس پی لگے ہے میرا باپ تھانے دار لگے ہے میرا باپ وزیر اعظم لگے ہے اور ایتھے عمر فاروق دا دور ہے اگر بیٹا بھی غلطی کر دے بیٹے نو بھی سزا اسی طرح دیتی جا رہی ہے جس طرح عام بندے نو سزا دیتی گئی اور مصر دے اندر حضرت عمر فاروق دے ایک بیٹے نے شراب پی لی عمر بن عاص مصر دے گورنر نے انہوں نے پتہ لگیا تے امیر المومنین عمر فاروق دے بیٹے نے شراب پی لی ہے کوئی خوف کوئی ڈر نہیں رکھیا کہ امیر المومنین دا بیٹا ہے حضرت عمر بن عاص مصر دے گورنر نے اسی طرح کوڑے مارے جس طرح عام شراب پین والے نو کوڑے مارے جاندے نے عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو جدو پتہ چلیا کہ میرے بیٹے نے شراب پیتی ہے اس نو کوڑے عمر بن عاص نو پوچھیا انو لوگاں دے سامنے کوڑے مارے نے یا چھپ کے کوڑے مارے نے پتہ چلیا سی کہ عمر بن عاص نے میرے بیٹے نو چھپ کے کوڑے مارے نے امیر المومنین دا بیٹا ہے آپ نے فرمایا نہیں جس طرح لوگ آپ دے سامنے دوسرے بندے نو اس جرم وچ کوڑے مارے جاندے نے اسی طرح میرے بیٹے نو بھی لوگ دیاں نظرہ دے سامنے کوڑے مارے جان عمر بن عاص فرمان لگے امیر المومنین اس جگہ تے ہی میں دوسرے نو کوڑے مارنا جس جگہ تے تواڈے بیٹے نو کوڑے مارے حضرت عمر نے کوئی برا محسوس نہیں کیتا کہ میرے بیٹے نو سزا کیوں ملی ہے حالانکہ عمر بن عاص نے سزا دے بھی دیتی ہے اس دے باوجود حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے اپنے بیٹے نو بلا کے پھر کوڑے مارے پھر سزا دیتی غصہ آیا کہ تو عمر دا بیٹا ہو کے پھر شراب پی جائے عمر دا بیٹا ہو کے تو غلطی کرے تو حرکت کرے حضرت عمر نے کوڑے لگن دے باوجود اپنے بیٹے نو پھر کوڑے مارے حضرات اگر انج دا عدل و انصاف آ جائے حاکم انج دا انصاف کرن والا ہوئے پھر اللہ دیاں رحمتاں دا نزول ہو جاندا ہے میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ الامام العادل الامام العادل جدو قیامت دے دل کوئی صاحبان نہیں ہوئے گا صرف اللہ دے عرش دا ہی سایہ ہوئے گا میرے آقا فرماندے نے اس عرش دے سائے اندر اللہ عدل کرن والے امام نو کھڑیاں کر دے گا انصاف کرن والے بندے نو اللہ قیامت والے دن اپنا عرش دا سایہ نصیب کر دے گا اللہ اللہ او مظلوم دی بد دعا گلو بچیا کر ظالم نہ بنی میاں بلادری داغ میں کر دے او اپنی ریاض حکومت کرن والے لیکن کسے دے ظلم نہ کری مظلوم دی آجڑیے او رب دے عرش نال ٹکرا جاندی ہے ایک مظلوم عورت ہے بھی بیوائے ہے بھی بیوہ خاتون ہے سلطان ملک شاہنا ایک دن بادشاہ انج اپنے سپاہیاں نو نال لے کے شکار واسطے نکل دائے تے اینا بادشاہاں دے کرندے بھی تے اجدے ہوندے نے نا بادشاہ سلطان شاہ بادشاہ دے نال اینا دے کرندے نکلے نے شکار کر دے ایک عورت دی گاں چر رہی ہے اینا
بدبخت ظالمہ سپاہیاں نے اس گاں نو ذبح کر دیتا، گاں نو ذبح کر کے گوشت بنایا، ان دے کباب بنا کے کھا رہے نے۔ حرام نہ لوگاں دے منہاں نو لگے ہے، اج نہیں ویندا تیرے تھانے کچہری اندر ذرا ذرا گل تے رشوتاں چل رہیاں نے، ایویں ہی ڈرا دھمکا کے پیسے مانگ دے جا رہے نے۔ جدو اس بادشاہ دے انہاں سپاہیاں نے اس بیوہ خاتون دی گاں نو ذبح کر دیتا نا، بی بی پریشان ہو گئی ہے، بچے یتیم سل، انہاں یتیماں دی پرورش اس گاں دے دودھ نالی ماں کر دیئے۔ جدو ایک گاں ذبح ہو گئی، بی بی بڑی پریشان ہو گئی، ان مینوں انصاف ملے تے کتھوں ملے؟ بی بی نے سوچیا ایم جے کہ نہر گزر دیئے، نہر دی پول تے جا کے بی بی کھڑی ہو جاندی ہے، بادشاہ نے ایتھوں ہی گزرنا ہے۔ جدو بی بی اس نہر دی پول تے جا کے کھڑی ہو گئی نا، ادھروں بادشاہ شکار کردہ کردہ وہ بھی اس نہر دی پول تے آ جاندہ ہے، تے بی بی اللہ والی بیوہ خاتون ہے، انہیں بادشاہ دی سواری نو پول تے روک لے آئے۔ بادشاہ روک جاندہ ہے، تے بی بی کہہ لگی اپنا سارا واقعہ سنایا، اے بادشاہ جی تواڈے انہاں سپاہیاں نے میری گاں نو ذبح کر دیتا ہے، اسے گوشت دے کباب بنا کے کھوائے، میں تے اس گاں نال یتیماں دی پرورش کر دی سا، میرے بچے یتیم زل اور میرے کو آسرا کوئی نہیں سی، ایک گاں ہی گاں سی۔ انج سواری نو روک لے آئے تے بادشاہ نو مخاطب ہو گئے، او بیوہ خاتون کی کہندی ہے، اے بادشاہ وا مینوں اے دس دے ایس پل کے مینوں انصاف دینا ہے، ایس پل کے مینوں انصاف دینا ہے، میرا بدلہ ایس پل کے دینا ہے یا قیامت نو پل سرات دینا ہے؟ ایس پول تے بدلہ دینا مینو انصاف ایس پول تے دلانا یا کل قیامت نو پل سرات دلانا۔ بادشاہ کمب جاندہ ہے، بی بی کی ہویا ہے، ساری گل سنائیے تے بادشاہ کہن لگیا بی بی ایس پول تے ہی میں تینو انصاف دے دینا، ایس پول تے میں تینو بدلہ دے دیوانگا، لیکن کل پل سرات میں بدلہ نہیں دے سکتا۔ اس بادشاہ نے ایک گاؤں دے بدلے پھر اس بی بی نو 17 گاواں دے کے بدلہ چکا دیتا ہے۔ حضرات انصاف ہوئے جدو عدل ہو جائے گا تے میرے آقا علیہ السلام نے فرمایا اور لوگوں جیڑا اللہ نے جنہوں حاکم بنایا ہے، جنہوں کوئی ابتدا ملی ہے، وہ انصاف نہیں کردا، وہ ظلم کردا ہے، زیادتی کردا ہے، تے قیامت دا دن ہوئے گا اس ظالم بادشاہ نو، اس ظالم حاکم نو اے جہنم دا توق پہنا کے تے رب دے سامنے کھڑا کیتا جائے گا۔ انہوں معمول یہ ہوئی تے وجہ سی کہ نبی دے صحابہ اور کوئی اقتدار لین واسطے تیار نہیں سن ہوندے کہ کون قیامت نو انہاں دا جواب دے گا، کون رب دے دربار دے اندر انہاں چیزاں دا حساب و کتاب دے گا۔ آج تے ود کے کوئی ایم پی اے بنن دی تیاری اندر کوئی اندر میں ایم اے بن جاوا، مینوں وزارت مل جائے، مینوں فلاح عہدہ مل جائے، یاد رکھو جے انصاف کرو گے، اقتدار وچ آ کے، حاکمیت وچ آ کے انصاف کرو گے تے اللہ دے عرش دا سایہ مل جائے گا۔ اگر انصاف نہیں کرو گے تے پھر قیامت نو جہنم دے توق پہنائے جان گے۔ قیامت والے دل او جیڑا دنیا تے حاکم ظلم و
واسطے بھائیو میرے اور تواڈے محبوب پیغمبر نے فرمایا اور جدو عدل انصاف ہو جائے حضرت عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ انہاں دے دور دے اندر آپ نے اتنا عدل و انصاف قائم کیتا رب دی زمین ہوتے ایسا عدل و انصاف لے آندا کہ پیڑیاں تے بکری ایک جگہ تے کٹھے پانی پیندے اور پیڑیاں تے بکریاں دا ہجر ایک کٹھے چڑھ دے سن پیڑیے کولو بکریاں نو کوئی خوف و خطرہ نہیں سی لوگ ویکھنے سن تے حیران ہو جاندے سن کہ پیڑیاں تے بکری کٹھے چڑھ رہے نے اے حضرت اور عمر بن عبد العزیز دے اور رب دی زمین تے عدل و انصاف دی برکت دی وجہ سی کہ بھیڑیاں تے بکری اکٹھے چڑھ رہے نے پھر ایک وقت آیا پیڑیے نے بکری نو کھا لیا پیڑیے نے بکری نو چیر دیتا جدو پیڑیے نے بکری نو چیریا لوگ حیران ہو گئے پتہ کرو وجہ کی ہے اے ہو پیڑیا بکریاں تا محافظ سی اے ہو پیڑیے بکریاں تے اجڑ وچ پھرنے والے آج پیڑیے نے بکری نے کیوں چیرے ہے پتہ کرو سبب کی ہے پتہ کیتا جس وقت پیڑیے نے بکری نو چیر دیتا سی اس وقت عمر بن عبد العزیز رب نو پیارے ہو گا سر اے عدل و انصاف کرنے والا حاکم رب کو چلا گیا جب عدل و انصاف کرنے والا چلا گیا پھر پیڑیا بھی بکری نو چیرن والا بن گیا حضرات میرے نبی نے فرمایا حضرت عیسیٰ علیہ السلام جب دوبارہ دنیا تے ہنگے اونا دا اقتدار حکومت ہوئے گی عدل و انصاف نہ ہوئے گا اور اس عدل و انصاف دی برکت دے نال اللہ انیاں برکات نازل کرے گا ایک ایک انار ایک ایک گھر واسطے کافی ہو جائے گا گھر والے ایک انار نالی رج جان گے ان تے تڑی تڑی گھر انار لے آؤ تے پھر نہیں رج دے برکتہ اٹھ گئی ہم نے 5-5 کلو گوشت لے آئے تے گھر والے پھر نہیں رج دے برکات اٹھ گئی ہم نے ساڈے حکمرانہ دی ظلم و زیادتی دی وجہ تو بدامنی پھیل گئی ہے آقا فرماندے نے ایک انار ایک گھر والے واسطے کافی ہو جائے گا ایک اونٹنی دا دودھ پورا قبیلہ رج کے پی جائے گا اور ایک انار دے او جڑے چھلکے نے اتنے بڑے ہونگے کہ انہاں دے سائے تھلے اپنی زندگی گزار لیں گے لوگوں کس وقت ہوئے گا جدو دنیا دے اندر عدل و انصاف ہوئے گا دنیا دے اندر حکمران عدل و انصاف نال زندگی گزارن گے اپنی رعا اندر عدل و انصاف کرن گے جدو حکمران عدل و انصاف کرے گا اوے باپ اپنی اولاد اندر عدل و انصاف کرے گا محلے دار کوئی چودھری وڈیرا اپنے رعا اندر اپنے ڈیرے تے عدل و انصاف کرے گا پھر اللہ دیاں رحمتاں رب دیاں برکتاں دا آسمان تو ضرور ہو جائے گا اللہ کو دعا ہے اللہ سانو عدل و انصاف کرنے والے لوگوں میں شامل فرما لے آخری حدیث سناوا گل مکاوا میرے محبوب نے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے نو اپنے عرش دا سایہ نصیب کرے گا تے نال آقا فرماندے نے اللہ نور دا منبر تیار کر کے سبحان اللہ اور کرسیاں تے بیٹھنے والوں کاش تینو رب دے اس نور دے منبر دی پہچان ہو جائے نور دا منبر اللہ دے سجے پاسے رکھیا جائے گا تے اس نور دے منبر دے بیٹھن والا کون ہے آقا نے فرمایا جیڑا دنیا تے عدل و انصاف کرن والا ہوئے گا اللہ قیامت والے دل اپنے عرش دے سائے تھلے اس بندے نو نور دے منبر تے بٹھا دے گا اور لوگوں اے او بندہ ہے اے او خوش نصیب ہے جیڑا میری زمین اتے عدل
عدل و انصاف کر کے آئے، میں خدا نے اجینو اپنے عرش دا سایہ بھی دے دیتا ہے، اور پوری کائنات دے سامنے میدان محشر اندر میں اپنے اس بندے نو نور دا منبر بھی عطا کر دیتا ہے۔ اس واسطے بھائیو عدل و انصاف کر۔ جدو عدل و انصاف ساڈے گھراں وچ پیدا ہو جائے، ساڈے محلیاں وچ پیدا ہو جائے، پنڈاں شہراں آبادیاں وچ عدل و انصاف قبیلیاں برادریاں وچ آئے، اس طرح اتے جاندیاں تیرے ضلع تیرے صوبے اندر عدل و انصاف دی لہر آ جائے، تیرے ملک اندر حکمران جدو عدل و انصاف دی لہر پیدا کرن گے، پھر تیرے ملک تے میری رب دی رحمت دا نزول شروع ہو جائے گا، اللہ دی طرفوں برکات دا نزول شروع ہو جائے گا۔ اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے۔ آئندہ خطبہ انشاءاللہ نبی پاک علیہ السلام نے دوسرے اس بندے دا جنہوں اپنے عرش دا سایہ نصیب کرنا ہے، او جوان ہے جنہیں جوانی وچ اللہ دی عبادت کیتی ہے۔ آئندہ خطبہ انشاءاللہ اس حوالے دینا کہ او کون جوان کیڑا عبادت کرنے والا ہے جنہوں قیامت نو رب اپنے عرش دے تھلے کھلار دے گا، تتی ہوا نہیں لگن دے گا۔ بڑا انشاءاللہ دلچسپ اگلا خطبہ جمعہ نوجوانہ واسطے خاص کر کے وقت نال تشریف لے آنا۔ اللہ عمل دی توفیق فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ۔